علی کے سوا کچھ نہ ہو زبانوں پر جو علم ہو کہ یہ کتنی بڑی عبادت ہے جڑے بندے تاریخ تو واقف نے او جان دینے نسیری ایک قوم ہوئیے جنہ دے گھر وچ جدو بھی بچہ جنم لیندا ہے او ایک پہاڑی تے لے جاندے نے تے اوتھے پہاڑی تے چڑھ کے او بچے نوں تھلے سٹن تو پہلا آکھدے نے جے خدا دے تے مر جا جے علی دے تے بچ جا جڑے ویلے تھلے سٹدے نے بچہ تھلے ڈگدا ہے تے بچہ زندہ ہوندا ہے او نسیری اپنے بچے نوں اپنے ہتھاں تے چک کے تے مسکرا کے آکھدا ہے سونا لگدا ہے علی والا سونا لگدا ہے علی والا شہباز قلندر دا فرمانے جنہیں میرے دربار تے آکے حاضری دینی ہے سب تو پہلا میرے بودلا سرکار تے دربار تے جا کے حاضری دے کیونکہ بودلا سرکار سخی شہباز قلندر دے بہت لاڈلے مرید اور ملنگ ہوئے نے وقت دا حکمران چرپٹ راجہ جنہیں بودلا قتل کروا کے بوٹیا بنوا کے ہانڈیا تک پہنچا دیتا ہے سخی شہباز قلندر بودلا سرکار نو اڈیک رہے نے لیکن بودلا سرکار آ نہیں رہے اودی وجہ کی سی مار کے بودلا سائیں جس دم ہانڈیاں دے
ਅਲੀ ਵਾਲਾ ਉਹ ਨਹੀਂ ਉਪਜਦਾ ਅਲੀ।